او میں آکھیا، 12 اماماں دا پیو کون ہے؟ اس ملنگ نوں میں آکھیا۔ آکھن لگا، حضرت علی۔ تے میں کہیا، حضرت علی دا امام کون ہے؟ سارے ہتھ کھڑے کر کے آکھو، کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ میں ایویں چھولے وے دے کے تے سنی نہیں ہویا، میں چھولے دے کے تے مسلمان نہیں ہویا۔ اللہ دی قسم ہے، ہر بات پر دلیل ہے، ہر پہاڑ ہے دلیل کے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ابو بکر کو امام بنایا، اور جس کو جبریل کھڑا کرے تو سارے نبی پیچھے نماز پڑھیں، اور جس کو محمد مصطفیٰ خود کھڑا کرے۔ ہاں، اس کو ہم امام نہ مانیں؟ میں تو ابو بکر صدیق کو مانا ہے، کیونکہ حضور نے فرمایا، أبو بكر في الجنة، عمر في الجنة۔ میں آکھیا، ملنگا، تیرے جنت جاسن، جیہڑے جاندن میں انہاں نوں مندا۔ دوواں تناں واسطے تے جنت دا ہے حکم۔ الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ میں کہیا، ایہہ سنیاں دے امام ہن حسن حسین۔ علي في الجنة، علی، أبو بكر في الجنة، عمر في الجنة، عثمان في الجنة، عشرہ مبشرہ في الجنة۔ ہاں ہاں، میں کہیا، میں تاں انہاں نوں منیا جیہڑے سارے زندیاں جنتی نیں۔ لوگ مر کے جنتی ہوتے ہیں، صحابہ وہ ہیں جو زندیاں جنتی ہیں۔ زندیاں۔ تے میں بھی آکھیا، میں بھی سنی مسلمان ہویا، میں بھی جنتی ہاں۔ تے میں سچیاں دے دروازے تے آیا۔ کیندے دروازے تے آیا؟ سچیاں دے دروازے تے آیا۔ او خدا دے بندے، اسی گھوڑے تے چڑھدے ہاں، سنی گھوڑیاں تے چڑھدے۔ ویسے 27 سال میں بھی پوچھل چمدا رہیا۔ 27 سال میں بھی گھوڑے دا پوچھل چمدا رہیا۔ ایہہ کوئی نویں گل نہیں، پرانی ہو چکی ہے۔ مگر سنی ہمیشہ گھوڑے تے سواری کردا ہے، مگر منہ من، منہ من۔ اوہ گھوڑے نوں چمدا ہے۔ کتنا بڑا فرق ہے۔ ہے فرق کہ نہیں؟ اوہ 27 سال چ میں بھی بڑے گھوڑے کڈھے۔ ایک دفعہ، ویسے اصولی طور یہ ہے کہ یا تو کھسی گھوڑا ہوگا یا پھر مادی گھوڑا ہوگا۔ نر کبھی بھی بھول کر بھی مومن ملنگ گھوڑا نہیں نکالے گا۔ اس کو پتہ ہے جی، ہاں، اس کو پتہ ہے کہ بہت بڑا نقصان ہوگا۔ اوہ سنیو، بات ختم۔ جب میں ملتان کی طرف، مخدوم ناصر الدین شاہ 700 مربع کا مالک ہے، میں اس کا خطیب تھا۔ گھوڑا، 9 محرم کو گھوڑی مر گئی، جس کو نکالنا تھا، وہ مر گئی۔ اب میں نے اور میرے باپ نے کہا، اب کیا کریں؟ صبح ایک دن رہ گئے، امام دا گھوڑا کڈھنا ہے۔ ہن روؤں وی پئے نہ روؤں پئے۔ ہن ساڈا تاں گھوڑی تاں مر گئی ہے۔ اوہ کوئی کاچھی ہے کمالیہ دے، جو آپ کا صدر آئے گا نا، وہ کمالیے کا ہے، تو لہذا کمالیے کی وہ کاچھی گھوڑا، گھوڑا تھا، گھوڑا انگریزی بہت بڑا، کھایا چھولے مولے، بڑا موٹا۔ انہاں آکھیا، اک دن واسطے اوہی منگا لو۔ اوہ منگا لیا اساں، اوہنوں میں ٹیوب ویل تے لے گیا، پہلے اوہنوں نہوایا، نہوا کے تولیہ نال صاف کیتا، صاف کر کے منہ دلدل دے اُتے پہلے جھال پائی، وڈا جبہ پایا، پھر اس دے اُتے سوہنے سوہنے کپڑے پائے، کاچھی دے اُتے ول پگ پائی، ول تلوار نالے رنگ رتا جھوٹا، ہتھاں تے پیراں نوں لایا، تھوڑا جیہا نمک تے مرچاں اکھاں چ پائی۔ ہوندا تاں سارا ڈرامہ ہی ہے نا۔ پائیاں، مولا تیار ہو گیا، مولا تیار ہو گیا۔ مولا نوں واگا توں لبھ کے دو وڈے وڈے ملنگ، جنہاں نے پکڑیا ہویا واگاں مولا دیاں، اگوں اگوں ملنگ، پچھوں پچھوں منن والے، اگے مذکر پچھے مؤنث، پٹکا تے کٹکا، پٹکا تے پٹ کٹا۔ اتھے ہی میں اک رباعی آکھ ونجاں تے وت اگلی گل میں اگاں کردا۔ صدیق عمر دے دشمناں کوں او رب آپ سزاواں دیندے۔ جیہڑے سینے بغض عداوت دے، ہتھوں اپنے کھڑ کٹویندے۔ او جیہڑے ہوندے عقل عقیل تنہا، او ہک نکتے توں پرکھیندے۔ اوندے جندرے کون لہاوے محسن، جتھاں رب ہی مہر مریندے۔ مذہب اہل سنت رکھن والے، مذکر اگوں، مؤنث پچھوں، ایویں مولا مولا کردے، ماتم کردے ہوندے، میں بھی ہولے ہولے ماتم پیا کراں۔ اک سنی وچ نکل آیا، کبھار سی اس ساڈے، کمی سی نا اس زمیندار دا۔ آکھن لگا، مولانا دوسریاں دے بیرے لہائی ویندے ہو، آپ ہولے ہولے۔ میں نے کہا، میرا گلا خراب ہے، کل مجلس پڑھنی ہے، میرا گلا خراب ہو جاسی، کیونکہ ماتم فرض تو نہیں ہے نا، لہذا اگوں اگوں مولا، پچھوں مولا دے منن والے۔ اچانک دوسرے طرفوں گلی لمبی سی تے باغ والے پاسے او گلی جاندی سی۔ اس پاسوں کوئی مولا زادی پرائی چھٹی آندی پئی سی۔ ایہہ جو مولا دی مولا زادی تے نظر پئی اے، اللہ دی قسم اے، مولا دے تے چھکے چھٹ گئے۔ مولا ہک پاسے، منن والے دوجھے پاسے۔ تے سارے اگوں جیہڑے ہن تے میں بھی ہم، میں کہیا، مولا صبر، مولا صبر، مولا۔ ہن گھوڑا کتھوں صبر کرے؟ جنس نوں جنس ویکھیا، میں ہتھ بنھ کے آکھاں، مولا مہربانی کر، سنی سارا جگ ویہندا پئے، ساڈی مذہب دی عزت دا سوال ہے۔ پتہ نہیں گھوڑے نے اپنی زبان چ مینوں سمجھایا، محسن رضا، میری بھی غیرت دا۔ یہ میں نے کتاب لکھی ہے، میں مسلمان کیوں ہوا۔ اس میں آپریشن ہے، یہ 475 صفحے کی کتاب ہے، کوئی چھوٹی چھوٹی کتاب نہیں ہے۔ بس میرا دعویٰ ہے، یہ کتاب اگر کسی کے گھر میں بھی ہوگی نا، تو قیامت تک اس کے بچوں میں، اس کی نسل میں نہ کوئی شیعہ پیدا ہو سکتا ہے، نہ کوئی مرزائی پیدا ہو سکتا ہے۔ وآخر دعوانا الحمدللہ۔